زندہ باد یا شان اولیاء، شان اولیاء. اسے واسطے کسی نے صحیح کہا کہ انہاں عاشقاں دی ہوندی ہے مسیت بسنی. پوری خلقت اپنے اپنے گھراں وچ پریشان نہیں ہے، اپنے گھراں وچ روندے بھی نے، لیکن جدو نبی دے آستانے تے حاضر ہو جاندے نے پھر رومن مک جاندے نے، پھر دکھ مک جاندے، پھر بیماریاں مک جاندیاں نے. امی حلیمہ شادیہ ارشاد فرماندیاں جدو اللہ دا یار میرے محلے وچ آیا سی نا تے وہ ڈاکٹراں دی لوڑ نہیں پئی سی. اذا طلع معتل، جدو بھی کوئی بندہ یا کوئی جانور بیمار ہوندا سی پھر انہیں کرتے سن، اس بندے نو پکڑتے سن. کوئی جانور بیمار ہو جاندا سی، ڈور بیمار ہو جاندا سی تے ڈور پکڑتے سن. کسے ڈاکٹر تے کسے حکیم کو نہیں جاندے سن، سیدھے حضرت حلیمہ دے بوئے تے آ جاندے سن. اما حلیمہ فرماندیاں فدکل بابا، مریض نو پکڑ کے میرے بوئے تے ٹھک ٹھک کرتے سن. دروازہ کھڑکا کے حلیمہ سونا محمد کی تھی لاجپال آقا علیہ السلام دے کول پہنچ کے سرکار دے بچپن مبارک ہے نا مبارک وہ چک کے اینج جانور نو لاندے سن. ہاتھ لکن دی دیر ہوندی سی جانور ٹھیک ہو جاتا. سبحان اللہ، کیا بات ہے. اتنا بڑا مریض ہوندا سی ڈاکٹراں نے لاجواب قرار دیتا ہوندا سی. وہ آندے سن کہ کسے پاسے نہ جاؤ، قبیلہ بنو ثابت چلے جاؤ، اما حلیمہ کے گھر چلے جاؤ. اسے واسطے تے کسے نے کہا نا بڑی تو نے توقیر پائی حلیمہ، بڑی تو نے توقیر پائی حلیمہ، لوٹ لئی خدا دی خدائی حلیمہ، بڑی تو محمد دی دائی حلیمہ. ڈاکٹر لا علاج قرار دیتے سن. مریض چکنا سیدھا حضرت حلیمہ دے بوئے تے دروازہ کھڑکا کے سونے دا ہاتھ مبارک لگن دی ٹھل ہوندی سی تے سرکار دا ہاتھ مبارک لگدا سی. رب شفا پہلے عطا کر دے. تیرا نام لینا ٹل جان دیاں بلاواں، تیرا نام لینا ٹل جان دیاں بلاواں نے، رب تیرے نام وچ رکھیاں شفاواں نے. حضرت سلطان دارو ہستے آئے کہ سرکار دی کچہری اجازت صحابہ پوچھا وہ کیوں آ کے رو رہا ہے محمد کے شہر میں. سوال فرمایا کہ اے صوبان کوئی بات نہیں، اے صوبان ماجرا کی ہے؟ رونا شروع کر دیا. اب